بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے نام نال شروع جڑا حد و مہربان بہت رحم والا ہے۔ وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ قَالُوا بَلْ نَتَّبِعُ مَا أَلْفَيْنَا عَلَيْهِ آبَاءَنَا أَوَلَوْ كَانَ آبَاؤُهُمْ لَا يَأْكِلُونَ شَيْئًا وَلَا يَهْتَدُونَ۔ تو جدوں انہاں نوں آکھیا جاندا ہے پئی تُسیں اودے پچھے لگو جڑا اللہ نے اتاریا ہے، کہندے نے نہیں بلکہ اسیں تے او دی پیروی کران گے جس اُتے اساں اپنے پیو دادے ڈٹھے نے کہ تے بھاویں انہاں دے پیو دادے کچھ بھی نہ سمجھدے ہون تے نہ ہی وہ ہدایت تے رہے ہون۔ وَمَثَلُ الَّذِينَ كَفَرُوا كَمَثَلِ الَّذِي يَنْعِقُ بِمَا لَا يَسْمَعُ إِلَّا دُعَاءً وَنِدَاءً صُمٌّ بُكْمٌ عُمْيٌ فَهُمْ لَا يَعْقِلُونَ۔ تو جنہ کفر کیتا انہاں دی مثال اس چھیڑو ورگی ہے جڑا اس اجڑ نوں واج دیندا جڑا پکار تا آواز دے سوا کچھ نہیں سندا۔ او ڈورے گنگے اندھے نے سو سمجھدے نہیں۔ یا ایھا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون۔ ایمان لیاؤن والےو انہاں پاک شیواں وچوں کھاؤ جڑیاں اساں تانوں دتیاں نے تے اللہ دا شکر ادا کرو جے تسی خاص اودی عبادت کردے ہو۔ انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ فمن اضطر غیر باغ ولا عاد فلا اثم علیہ ان اللہ غفور رحیم۔ انہیں تواڈے تے حرام کیتے بس مردار تے لہو تے سور دو گوشت تے او چیز جدے اتے غیر اللہ دی تشہیر کیتی جاوے۔ پھر جڑا بندہ لاچار ہو جاوے نہ باغی ہووے تے نہ ہٹ ٹپن والا ہووے پھر او دا کوئی گناہ نہیں، بے شک اللہ بہت بخشن والا بہت رحم والا ہے۔ ان الذین یکتمون ما انزل اللہ من الکتاب ویشترون بہ ثمنا قلیلا اولئک ما یأکلون فی بطونہم الا النار ولا یکلمہم اللہ یوم القیامۃ ولا یزکیہم ولہم عذاب علیم۔ بے شک جڑے چھپوندے نے جو اللہ نے کتاب وچ اتاریا تو او دے بدلے تھوڑا مل وٹ لیندے نے، وہ اپنے ڈھڈاں وچ کچھ نہیں پھکدے سوائے اگ دے تے قیامت دیہاڑے اللہ انہاں نال بولے گا نہیں تے نہ ہی انہاں نوں پاک کرے گا تے انہاں واسطے دردناک عذاب ہے۔ اولئک الذین اشتروا الضلالۃ بالہدی والعذاب بالمغفرۃ فما اصبرہم علی النار۔ اوہی لوک نے جنہاں ہدایت دے بدلے گمراہی تے بخشش دے بدلے عذاب مول لے لیا، سو او کنہ جگرا کرن گے اگ اتے۔ ذالک بان اللہ نزل الکتاب بالحق وان الذین اختلفوا فی الکتاب لفی شقاق بعید۔ او ایس کارن پئی واقعی اللہ نے حق نال کتاب اتاری تے بے شک جنہ اس کتاب وچ جھگڑا پایا او ضرور دور دے پاڑیاں وچ نے۔